السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بندیاں دی تعداد دے مطابق سلام دا جواب نہیں آیا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الواحد القہار، والصلاة والسلام على سید الابرار وعلى آلہ واصحابہ الاخیار۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات الله والله رؤوف بالعباد۔ عرش والا کسے نو بھی خالی موڑدا نہیں۔ جنہ جنہ دا ایمان ہے بھی اسی اللہ کو منگیے تے اللہ خالی نہیں موڑدا، ذرا سارے گج کے کہو سبحان اللہ۔ عرش والا کسے نو بھی خالی موڑدا نہیں، عرش والا کسے نو بھی خالی موڑدا نہیں۔ دل بندیاں دے رکھ لیندا اے توڑدا نہیں، عرش والا
کس نو بھی خالی موڑدا نہیں. تھوڑی جی آواز کھولو. عرش والا کس نو بھی خالی موڑدا نہیں. میں کئی باری آزمایا جد مشکل ویلا آیا جد مشکل ویلا آیا اس دم اللہ اس دم اللہ بندے نو تنہا چھوڑ دا نہیں. عرش والا کسے نو بھی خالی موڑ دا نہیں. عرش والا کسے نو بھی خالی موڑ دا نہیں. اور کوئی حد نہیں اس دے کرم دی کوئی حد نہیں اس دے کرم دی اونو فکر ہے ساڈے بھرم دی اونو فکر ہے ساڈے بھرم دی. پردے کج دے پردے کج دے لوکاں وانگوں کھول دا نہیں. جڈا وڈا جملہ ہے اونی محبت نہیں کیتی. ذرا سارے کو سبحان اللہ. پردے کج دے پردے کج دے لوکاں وانگوں کھول دا نہیں. عرش والا کسے نو بھی خالی موڑ دا نہیں. ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام امام النبیین خاتم النبیین شفیع المذنبین رحمت للعالمین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے ہے. اللہ رب العالمین دا فضل و کرم ہے. مالک دی توفیق خاص ہے کہ اللہ پاک نے اس پرفتن دور اندر سانو اپنے کار اندر جمع ہون دی توفیق نصیب فرمائیے. اللہ کو دعا کرو اللہ رب العالمین ساڈا تمام دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور اللہ پاک ساڈے واسطے نجات دا ذریعہ اور سبب بنائے. ماشاءاللہ تسی اللہ دے گھر اندر بیٹھے ہو تے اے جڑے اللہ دے گھر ہوندے نے نا نبی پاک دی حدیث ہے بھی اے جنت دے باغ ہوندے نے. جنت دے کی ہوندے نے تے بندہ باغ چ جاوے تے پھل نہ کھاوے فروٹ نہ کھاوے تے باغ چ جان دا کوئی فائدہ بولو فائدہ نہیں نہ ہوندا باغ چ جان دا. لہذا ایتھے بیٹھو اللہ دا ذکر کرو اللہ پاک نو یاد کرو تے دل جمی نال بیٹھو. اے ماشاءاللہ میں آیا ہاں ایتھے نظر پئی ہے بھی اکلین جڑا ہے نا ایدی خوشبو دسدی پئی ہے بھی نواں نواں ہے. جویں اے کھل کھلایا بیٹھا ہے ایویں تسی سارے بھی کھل کھلا کے بیٹھو تے ذرا کہو سبحان اللہ. اللہ کولوں دعا کرنے اللہ پاک قبول فرمائے. جنہاں نے یہ دیتا ہے اللہ پاک انہوں دیا مہرتا قبول فرمائے. توجہ کرنا حضرات محترم برادر عزیز مولانا قاری عمر صاحب تشریف لے آئے نے. انشاءاللہ تسی انہاں دی زیارت کرو کہ گل آپا ہی کرنی ہے انشاءاللہ. جتے آپ شروع ہوئے ہیں نا انہی دیر انہاں دی زیارت کرو اللہ پاک قبول فرمائے. ذرا توجہ کرنا حضرات محترم. دنیا تے ایک دستور کہہ لو اصول کہہ لو طریقہ کہہ لو یہ بنیا ہے وہی انسان جدوں کسی بھی لحاظ نال اعلیٰ ہو جائے عظمت والا ہو جائے شان والا ہو جائے
مقام والا بن جائے، مرتبے والا بن جائے، خواہ کسے بھی حیثیت نہ لوئے، خواہ علم دے لحاظ نال بڑا ہو جائے، فضل دے لحاظ نال بڑا ہو جائے، دولت شہرت کاروبار دے لحاظ نال بڑا ہو جائے، بندہ جدوں آپ وڈا ہو جائے، کسے مقام تے پہنچ جائے تے او بندہ اپنے تو ماڑے کمزور بندے نل کدے بھی دلی الفت، دلی محبت، دلی پیار نہیں رکھے۔ مثال دے طور تے تسی ویکھو، اگر اتھے دنیا تے کوئی بندہ ہوئے بڑا دولت مند کاروباری ہوئے، ارباں پتی ہوئے، تسی کدے نہیں دیکھو گے کہ اس کروڑاں ارباں پتی بندے دی سلام دعا، او دا پیار، او دا یارانہ، او دی محبت ایسے بندے دے نال ہوئے جڑا بندہ بیچارہ ایک مہینے وچ بمشکل چند ہزار کمانا ہے، کدے نہیں دیکھو۔ کوئی بندہ علم دے لحاظ میں بڑا ہو جائے نا، شیخ صاحب ہو جان، مذہبی سکالر ہو گیا جی، بڑا مشہور ہو گیا، مقبول ہو گیا، تے تسی انہوں بھی نہیں دیکھو گے بھی اپنے تو ماڑے تے نیویں بندے آنا دلی تعلق رکھے، محبت رکھے۔ راہ جاندے ہیں سلام دعا دی گل نہیں کر رہا، راہ جاندے ہیں جدو الیکشن دا موقع ہوئے نا، وہ تو ایم پی اے صاحب، ایم این اے صاحب، وزیر صاحب تے وڈیرے صاحب، وہ سارے جناب محلے دا سب تو غریب بندہ بھی ہوئے نا، او دے واسطے او بھی صاحب ہوندہ ہے۔ میں او دی گل نہیں کر رہا، میں دلی محبت دی گل کر رہا۔ بندہ بڑا ہوئے تے کمزوراں دلی محبت نہیں کردا، پیار نہیں کردا، وہ سمجھدا ہے میں وڈیرا واں، اے کمزور نے، میرے محتاج نے، اوکھے سوکھے ویلے میرے کولوں مدد مانگدے نے، مینوں کادی لوڑ ہے میں انہاں نال پیار کراں۔ حضرات محترم ساڈا بندیاں دا یہ انداز ہے، لیکن ایک ذات، ایک ہستی ایسی ہے جڑی ساری کائنات کو چلان والی ہے، عظمت اس ذات کی ایڈی ہے بھی سارا جگ ایک وڈی تو وڈی چیز تو لے کے ایک ذرے تک کو دا محتاج ہے، ایڈی عظمت والی ذات ہے، لیکن او ذات اعلان کر دیئے کائنات دے لوگوں جی میں اپنے محتاجہ نل پیار کرنا، کائنات میں جو کوئی ایویں اپنے تو کمزورہ نل پیار کر سکتا، اچھی بولو کر سکتا نہیں کر سکتا۔ او ذات کیڑی ہے؟ اللہ رب العالمین دی ذات۔ کیڑی ذات ہے؟ سارے بولو کیڑی؟ اللہ دی ذات۔ اللہ پاک جویں اپنے بندیاں نال پیار کردے نے نا، ایویں اپنے تو کمزوراں نال، ماڑیاں نال کوئی پیار نہیں کردا۔ قرآن پڑھو تے اللہ فرماندے نے انتم الفقراء الی اللہ، سارے ہی تسی میرے درد فقیر ہو، مینوں پتہ ہے تسی میرے محتاج ہو، پر پھر بھی جویں میں کرنا نا ایویں جگ وچ تواڈے نال تواڈے مائی باپ بھی پیار نہیں کردے جویں عرشاں دا رحمان کردا۔ حضرات محترم میں اسے حوالے نال چند گزارشات تواڈے سامنے گوش گزار کر رہی نے۔ اللہ کی ذات کولوں دعا کرو اللہ پاک شرح صدر نال حق سچ بیان کرن دی اور سب نو دے تے عمل پیرا ہون دی توفیق نصیب فرمائے۔ الہ العالمین نے اپنے محبوب پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دا نام ہے، میں پہلا عرض کیتی ہے بہار پیدا کرو مجمع دے اندر کھل کھلا کے بیٹھو گا۔ نبی پاک علیہ السلام دا نام ہے، محبت نال درود پاک پڑھو تے بہار پیدا ہو جائے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی، محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی، زمین کو چومنے جنت سے خوشبو بار بار آئی، جناب آمنہ کا چاند جب چمکا زمانے میں، جناب آمنہ کا چاند جب چمکا زمانے میں،
کمر کی توجہ ہے نا کمر کی چاندنی قدموں پہ ہونے کو نثار آئی جناب محمد بھائی فیصل صاحب جمعہ والا ماحول نہیں بن رہا ذرا ماحول بناؤ ذرا انشاءاللہ اللہ پاک خیر فرمائے آئیے ذرا توجہ کرنا حضرات محترم نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمایا ہے اللہ فرماتے نے وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَؤُوفٌ بالعباد مالک کائنات دا قرآن دوسرا مقام اللہ دے قرآن دا ہے اللہ فرماتے نے ان ربی رحیم ودود خالق کائنات دا قرآن تیسرا مقام اللہ دے قرآن دا ہے اللہ فرماتے نے ان اللہ بالناس لرؤوف الرحیم مالک کائنات دا قرآن توجہ نال سننا ہے غور نال سننا ہے اللہ پاک نے قرآن پاک دے چوتھے مقام تے اعلان کر دیا فرمایا ہے اللہ فرماتے نے وَهُوَ الْغَفُورُ الْوَدُودُ ذُو الْعَرْشِ الْمَجِيدُ فَعَّالٌ لِمَا يُرِيدُ اللہ پاک نے قرآن پاک دے اندر بندہ بندے نال محبت کرے نا وہ اپنی محبت دی دلیل دے دائیں اے میری محبت دی دلیل ہے میں تینو گفٹ دے رہے ہیں اے میری محبت دی دلیل ہے میں تیرے نال انج دا سلوک کر رہے ہیں اے میری محبت دی دلیل ہے اللہ پاک نے بھی اپنے بندیاں نال محبت دی دلیل پیش کی تھی ہے اللہ پاک دی محبت دی دلیل اللہ دے قرآن دے اندر اللہ پاک دی محبت دی دلیل اللہ پاک نے کلام الہی دے اندر پیش فرمائی ہے اے جڑے چار مقامات میں توڑے سامنے تلاوت کیتے نے انہاں دے اندر اللہ پاک کہندے نے کائنات دے لوگوں میں اللہ تہاڈے واسطے رحیم بھی ہاں میں اللہ تہاڈے واسطے ودود بھی ہاں میں اللہ رب العالمین تہاڈے واسطے رؤوف بھی ہاں میں مالک کائنات تواڈے نال انج ترجمہ کرنے آنگے اللہ فرماتے نے کائنات دے لوگوں میں تواڈے نال پیار کرنا میں تواڈے نال محبت کرنا میں تواڈے نال الفت رکھنا میں تواڈے نال چاہت رکھنا آئیے ذرا توجہ کرنا میں نہیں آکھیا اللہ نے قرآن دے اندر آکھیا کائنات دے لوگوں سانو پیار بڑھائیں گے محبتاں بڑھیاں نے آؤ ذرا اللہ دے پیار دی دلیل تے غور کرنا ہے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دیں گے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمایا ہے اللہ فرماتے نے انما امرہ اذا اراد شیئا ان یقول لہ کن فیکون کائنات دے لوگوں اللہ پاک نے قرآن دے اندر دسیا ہے اللہ نے جدوں زمین و آسمان دا نظام بنایا ہے کیویں بنایا ہے اللہ فرماتے دینے گے اسی کون آکھیا گے نظام کائنات نو بنا دیتا گے اللہ پاک نے لفظ کون آکھیا گے آسمان بن گئے گے زمینہ بن گیا گے سورج بن گیا گے ستارے بن گئے گے سیارے بن گئے گے سات زمینہ تے سات آسمان بن گئے گے جمادات بن گئے گے نباتات پیدا ہو گئے گے حیوانات پیدا ہو گئے گے اللہ پاک نے کون آکھیا گے سمندرانو چلا دیتا گے اللہ نے کرنا کیا گے اے درختان تے ہواواں فضاواں نو پیدا کر دیتا گے پتہ لگیا گے اللہ پاک نے ساری کائنات دا نظام بنایا گے لفظ کننال بنایا گے کن دا کلمہ تے جملہ بول کے بنایا گے آؤ ذرا توجہ کرنا گے تسی کہو گے اے دے وچ ساڈے نال پیار دی دلیل کیے گے آؤ میں اللہ دے قرآن دا ایک دوسرا مقام پڑھا گے تے دلیل تیرے سامنے رکھ دیا گے اللہ پاک
پاک نے جدو بندہ بنا لیا انسان بنا لیا بشر بن گیا تے اللہ دا قرآن اعلان کردہ فرمایا قال یا ابلیس ما منعک ان تسجد لما خلقت بیدی استکبرت ام کنت من العالین۔ اللہ فرماتے ہیں اے ابلیس تو انہوں سجدہ کیوں نہیں کیتا، اس ذات دے سامنے جھکیا کیوں نہیں، او دی تعظیم کیوں نہیں کیتی گی۔ خلقت بیدی جنہوں پیدا کرن دا نمبر آیا تے اسی اپنے ہاتھ نال بنایا ہے، جنہی تخلیق دا نمبر آیا ہے انہوں اسی اپنے ہاتھ نال بنایا ہے، ہاتھ نال پیدا کیتا ہے۔ ہون ذرا توجہ کرنا ہے، انہاں دوواں آیتاں دا موازنہ کرنا تے گل سمجھنا ہے۔ اللہ نے ساری کائنات نو لفظ کن نال بنایا ہے، کن دا لفظ بول کے بنایا ہے، لیکن انسان جدوں ساڈا نمبر آیا ہے اللہ فرماتے نے اے میرے بندے آگے سارا جگ میں لفظ کن نال بنایا ہے، پر تینوں بندے اپنے قدرت دے ہتھاں نال میں گن کے بنا چھڈیا ہے۔ اللہ ہو اللہ اللہ ہے، اللہ جاندے تے کون کہیں دے بندہ بھی بن جاندہ۔ اللہ کے کڑی مشکل سی ایٹا بڑا آسمان بنا دیتا ہے، ایٹے سخت پہاڑ بنا دیتے تے بندہ تے شائی کوئی نہیں، اللہ کہندے تے بندہ بھی بن جاندہ ہے، لیکن اللہ فرما دینے ہے میرے بندے آگے اکثر مخلوقان دے اندر انہاں تمام مخلوقان دے اندر جنہ پیار سانو تیرے نالے انہاں کسے نال بھی کوئی نہیں، تے اسی اپنے اس پیار نو سامنے رکھے آگے تیری تخلیق اسی اپنے ہتھاں نال کیتی ہے۔ اللہ ہو اللہ اللہ درہ توجہ کرنا ہے، اللہ پاک نے بندے نو ہاتھ نال بنایا، بولو کی میں بنایا ہاتھ نال بنایا ہے۔ اللہ ہو اللہ اللہ ہے، کنہ ویکھو بندے نال اللہ نو پیار، ساری مخلوق دا ہے بندہ سردار۔ وہ سردار ہو کے کوئی نہیں لگدا نہیں پیا، جی میں تسی بولے ہو نہیں میں لگدا نہیں پیا، ذرا سارے محبت فرماؤ۔ کنہ ویکھو بندے نال اللہ نو پیار، ساری مخلوق دا ہے بندہ سردار۔ کنہ ویکھو بندے نال اللہ نو پیار، ساری مخلوق دا ہے بندہ سردار۔ ہاتھ نال بندے نو بڑھایا رب نے، ہاتھ نال بندے نو بڑھایا رب نے، سجدہ ملائکہ تو کرایا رب نے، سجدہ ملائکہ تو کرایا رب نے، کڈا اچا دیتا سانو شان تے وقار، ساری مخلوق دا ہے بندہ سردار۔ اللہ ہو اللہ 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 نو بندے نال پیار کنا محبت کنی ذرا توجہ کرنا ہے۔ آپ اللہ سوندے نہیں سلاندے بندے نو، آپ اللہ کھاندے نہیں کھلاندے بندے نو، آپ اللہ کھاندے نہیں کھلاندے بندے نو، ساٹیاں حفاظتاں دا ہے، میریاں حفاظتاں دا ہے، تیریاں حفاظتاں دا اللہ ذمہ وار، ساری مخلوق دا ہے بندہ سردار۔ ایتھے اللہ دا پیار مکیا کوئی نہیں، ذرا توجہ کرنا غور کرتے جانا حضرات محترم۔ کٹیاں او سونیاں بڑھاوے شکلاں، ویخ کے حیران جنوں ہون اکلاں، ویخ کے حیران جنوں ہونے اکلا، پیدا کیتا ساڈے لئی، پیدا کیتا ساڈے لئی کل سنسار، ساری مخلوق دا ہے بندہ سردار۔ بڑی پیاری گل ذرا توجہ کرنا، پھل تے فروٹ نے ہزار تیرے لئی، وکھو وک ذائقے نے تیار تیرے لئی، وکھو وک ذائقے نے تیار تیرے لئی، بڑھائے کیلے سیب کنو امب تے انار، ساری مخلوق دا ہے بندہ سردار۔
اللہ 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 فرماندے نے اے میرے بندیا ہاتھ نال بنایا پیار جو ہویا محبتاں جو ہویاں اللہ اللہ ذرا توجہ کرنا اللہ پاک دا قرآن ایک اور مقام سننا اللہ فرماندے نے بندیا بنان تک کی پیار نہیں رکھے وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ وَحَمَلْنَاهُمْ فِي الْبَرِّ وَالْبَحْرِ وَرَزَقْنَاهُمْ مِنَ الطَّيِّبَاتِ وَفَضَّلْنَاهُمْ عَلَى كَثِيرٍ مِّمَّنْ خَلَقْنَا تفضیلا۔ اللہ فرماندے نے بندیا صرف بنان تے بس نہیں کیتے گے تینوں انہاں امتاں تے سرداری دے دیتی ہے تے یارو اسی اگر اپنا جائزہ لئیے نا اللہ پاک دے پیار دیاں قدراں سی کیتی ہی کوئی نہیں اللہ پاک دی محبت دی قدر سی کیتی کوئی نہیں اللہ نے بندے نو ہاتھ نال بنایا ہے تے بندہ کی کردہ پھر دائیں گے اے انہاں دے سامنے اپنے متھے رگڑ دائیں گے جنہاں نو اللہ نے گن کہہ کے بنایا ہے کدے حجران دے سامنے متھا رگڑے آگے کدے شجران دے سامنے جھکے آگے کدے جانوران دے سامنے جھکے آگے اللہ اللہ ایک کدے جناب درختان دے سامنے جھک گئے آگے کدے قبر تے مدار تے جھک گئے آگے آسمانہ بوادا دیئے بندے آگے کدے ساڑھے پیار دیاں قدران تے کرے آگے کدے ساڑھی محبت دی قدر تے کرے آگے اسی تینوں ایڈا اچھا بنایا ہے تے تو اپنے آپ نو پہچانتا نہیں ساڑھی محبت دا لحاظ نہیں کرتا اللہ اللہ پاک کی محبت سمجھیا کرنا یارا اوے رب دا در چھڑ کے جنہاں تے بوے تے جانا ہے او ساڈے تو وڈے نہیں لیں او ساڈے تو اونچے نہیں لیں لہذا جدوں بھی مشکل آ جائیں گے پریشانی آ جائے نا مردا مر جاویں لیکن رب دا در چھڑ کے کسے اور دے در تے جانا نہیں جانا اللہ اللہ ذرا توجہ کرنا خطرات محترم غور کرنا آؤ میں تواڈے سامنے حدیث مبارکہ سناواں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ذرا توجہ کرنا غور کرنا حضرات محترم اے بندہ بن گیا تے دنیا پہ آ گیا بندہ بن کے انسان بن گئے دنیا پہ آ گیا اے ہن انسان ہے نا انسان اے دے اندر ہر طرح دا مادہ موجود ہے اے غلطیاں بھی کر دا گے اے جناب نیکیاں بھی کر دا گے اے گناہ بھی کر دا گے برے کام بھی تے اچھے کام بھی اے دے ذہن اندر نیکی دا خیال بھی آوندا ہے دے ذہن اندر برائی دا خیال بھی آ جاندا ہے آؤ ذرا ہن میں حدیث مبارکہ سناواں تے تانوں اللہ دے پیار دا اللہ دے پیار دا انداز بیان کراں نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے صحیح مسلم اللہ دے نبی فرماندے نے اذا ہم عبدی بالسیئات اذا ہم عبدی بالسیئات فلا تكتبوها عليه فإن عملها فاکتبوها سیئا اللہ دے نبی فرما دینے کائنات دے لوگوں اے اللہ پاک دا پیار تے اللہ دیاں محبتاں نے ایتھے دنیا پہ بندہ اپنے ذہن اندر بری سوچ لے کے آوندا ہے اپنے ذہن اندر گناہ دا خیال لے کے آوندا ہے اپنے ذہن اندر سوچدا ہے میں سویرے اٹھ کے فلانا کام کرنا ہے جڑا کام گناہ دا ہوئے گا میں صبح اٹھاں گا میں جناب زنا دے اڈے تے چلا جاواں گا میں شراب دے اڈے تے جاواں گا میریاں پوریاں پیندیاں کوئی نہیں اے جڑا حلال کمائی جانا مانگے آمدن تھوڑی یہ خرچہ دے آدھائیں گے لہذا کوئی جدا سودی کم ہی کر لئیے نا بہتے سارے پیسے آ جاننا بندہ سوچن لگ پہندائیں گے خیال جین وچ لے آن لگ پہندائیں گے ادھر بندہ گناہ دی گل سوچتا پہ آئیں گے ادھر اللہ پاک اپنے ملائکہ نو فرشتیاں نو کرامن کاتبین نو حکم دے دینے گے فلا تکتبوها علیہ
لکھی گی اے میرے فرشتے ہوں خبردار خبردار ایدیاں سوچاں تے گناہ نہ لکھے آ جائیں گے ایدیاں سوچاں تے غلطیاں نہ لکھے آ جائیں گے یا اللہ کی ہویا گے اللہ فرما دنے جے سوچاں ہی پیا سوچ دے گناہ کیتا تے کوئی نہیں نہ نہیں یا اللہ فرما دنے دا گناہ نہ لکھے آ جائیں گے تے جدو بندہ گناہ کر لوے نا او دو اللہ کہیں دینے گے ہونے دا ایک گناہ لکھ لو گے ایک غلطی لکھ لو نا گے ایک نافرمانی لکھ لو نا گے آؤ ہن میں تانوں گل سناواں گے حدیث مبارکہ دے کو ہور ٹکڑا سنا کے گل سمجھاواں گے ایتھے تانوں گل دی سمجھ نہیں آئی ہوئے گی اللہ دے نبی فرماندے نے کائنات دے لوگوں جدو بندہ نیکی دا ارادہ کر دائیں گے جدو بندہ اچھا کام کرنا دا ارادہ کر دائیں گے میں نماز پڑھنی ہے صدقہ خیرات کرنا ہے اللہ دے رستے اندر خرج کرنا ہے روزہ رکھنا ہے کسی غریب تے ماڑے دی خدمت کرنی ہے مدد کرنی ہے اللہ دے نبی فرماندے نے بندہ نیکی دا ارادہ کر دائیں گے تے اللہ پاک اپنے فرشتیاں نو نوری ملائکہ نو کہیں دینے گے اے میرے نوری ملائکہ اس ساڑھے بندے نے نیکی دا ارادہ کر لیا گے لہذا اے دے نام عمال وچ ایک نیکی لکھ دے ہونا گے اللہ پاک نے ایک نیکی لکھوا دیتی ہے لیکن اللہ دے نبی فرما دینے گے جدو بندہ نیکی دا کم پورا کر لیں دائیں جدو نیکی دے کم نو سر انجام دے لیں دائیں اللہ فرما دینے ہے کرام الکاتبین انہیں نیکی دا عمل کر لیا ہے لہذا اے دے نام عمال وچ 10 نیکیاں دا ثواب لکھ دے ہونا گے ہن مواد نہ کرنا حدیث پاک دا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دی حدیث دس دیئے گے جدو بندہ نیکی دا ارادہ کر دیں گے اللہ ثواب لکھ دے دینے گے نیکی کر لیندہ تے 10 نیکیاں لکھیاں جان دیاں گے دوسرے پاسے آ جاؤ نہ گناہ دی گل ہوئے گے اللہ فرما دینے گناہ جڑا بڑا مردی ہوئے گے جدوں تک ارادہ کرے گا صرف سوچاں سوچے گا گے ایدہ گناہ لکھنا نہیں ہے جدوں گناہ کر لوے تے ایک ہی گناہ لکھنا ہے اللہ اللہ نیکی کرے تے 10 لکھنیاں نے گناہ کرے تے ایک لکھنا ہے اے میرے مولا دیاں کی وجہ نے تے اللہ فرما دینے کائنات دے لوگوں اللہ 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 فرما دینے کائنات دے دنیا دے لوگوں اے کائنات دے اندر بسن والے ہوں میں دسنا ایک ہی ہے اللہ فرما دینے اللہ بالناس لرؤوف الرحیم اللہ درہ توجہ کرنا ہے اللہ پاک دا پیار اللہ دیاں محبتاں تے اللہ دیاں چاہتاں ہے ایدر بندہ گناہ دا سوچی جاتا ہے اللہ کہیں دینے جویں مردی سوچی جا سانو تیرے نال محبتاں نے اسی تیرا گناہ لکھنا نہیں لکھنا ہے اللہ ساڑھے نال اینا پیار کر دینے گے اللہ ساڑھے نال اینیاں محبتاں کر دینے گے اللہ پاک ساڑھے نال اینی چاہت کر دینے گے یارو ساڑھے کلوں پھر بھی رب منایا نہیں جاندہ گے ساڑھے کلوں پھر بھی رب دے بوے تے آیا نہیں جاندہ گے اللہ اسی پھر بھی نافرمانیاں کرنے آنگے اسی پھر بھی اللہ پاک دے حکمہ دی حکم دولی کرنے آنگے نانا سونے آنگے اللہ پاک دے بڑا پیار کر دینے انہوں منا دیا کرنا ہے آؤ ذرا توجہ کرنا ہے اے اچانک فرمائش بھی آگئی یہ نالی گل پوری کر دے جائیے نا اللہ کون کرے انکار تیری شانہ دا سارے بولو اللہ کون کرے انکار تیری شانہ دا کون کرے انکار تیری شانہ دا تو مالک اللہ کلا تو مالک اللہ کلا زمین اسمانہ دا تو مالک اللہ کلا زمین اسمانہ دا کون کرے انکار تے بڑی پیاری گل لیں گے ربا تمہیں مخلوق وکھری بڑھائیے کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے ربا تمہیں مخلوق وکھری بڑھائیے
کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے تیری رحمت دے در کھلے تیری رحمت دے در کھلے کوئی یاد کرے کوئی بھولے فرق ایمان دار کون کرے انکار تیری شاناں دا کون کرے انکار اللہ اللہ دے بڑی پیاری گل ذرا توجہ کرنا جیڑے لوکی اللہ تیرے دارے اتے آندے نے جھولیاں بار بار گھر نو جاندے نے کوئی آوے تے صحیح جیڑے لوکی اللہ تیرے دارے اتے آندے نے جھولیاں بار بار گھر نو جاندے نے تو رکھنے آپ خیال اللہ تو رکھنے آپ خیال اللہ تو رکھنے آپ خیال اپنے مہماناں دا کون کرے انکار اللہ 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 ذرا توجہ کرنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ذرا توجہ کرنا غور کرنا حضرات محترم اللہ پاک کہتے ہیں بندے نال پیار بڑھائی دیاں سوچاں تے گناہ نہیں لکھنا آؤ میں کو اور روایت سنا بانگ جناب سیدنا حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک تیرا بھی موجم کبیر اندر روایت آن دیئے گے اللہ دے نبی فرما دینے گے اے ہن بندے نے گناہ کر لے آئے گے اللہ پاک نے بندے دا گناہ بیخ لے آئے گے اے جڑے کرامن کاتبین بیٹھے ہوئے نے گناہ دانگ گناہ لکھن والے نیکیاں لکھن والے گے اللہ پاک انہا فرشتیاں دے اندر ہوں اے جڑا صاحب شمال فرشتہ کھبے پاسے بیٹھا گے اللہ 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 پاک اس فرشتے نو کہیں دینے اے میرے فرشتے آجی مولا جی گی اللہ فرمان دینے انہا صاحب الشمالی لا یرفع الکلم ست ساعات عن العبد المسلم المخطئ ابی المسیئی اللہ اللہ نبی پاک دی حدیث مبارکہ نے دسے آگے اللہ پاک حکم دے دینے نا کرام الکاتبین دے اندر ہوں اے کبے پاسے بیٹھے فرشتے نے اللہ کہیں دینے گے اے صاحب شمال لا یرفع الکلم ست ساعات ایک گناہ لکھن لگ دائے کہ اللہ کہیں دینے رک جا فرشتے آگے کی ہویا میرے مولا جی گی اللہ فرما دینے رک جا میرے بندے دا گناہ نہ لکھی جائیں گے اجے میرے بندے دیاں غلطیاں نہ لکھیں گی اجے میرے بندے دیاں نافرمانیاں نامہ اعمال وچ درج نہ کریں گی اے اللہ جی پہلے تے سمجھ آیا ہے پہلے سوچا سانے تاں نہیں لکھنا ہن تینے گناہ کر لے آئے ہن کیوں نہیں لکھنا اللہ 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 دے نبی دی حدیث دس دیئے گے اللہ پاک کہتے ہیں وہ فرشتیاں 6 گھڑیاں رک جاگے 7 ساعات 6 گھڑیاں انج سمجھ لو اللہ کہیں دینے اے صاحب شمال 6 گھنٹے رک جاگے گناہ نہ لکھی یا اللہ کی کرانگ اللہ فرما دینا صبر کرنا 6 گھنٹے صبر کر 6 گھڑیاں صبر کر یا اللہ پھر کی ہوئے گا اللہ فرما دینے ہو سکتا ہے میرے بندے دے دل وچ خیال آئی جاوے گے اے دے دل وچ گل آئی جائے نا میں اللہ پاک دیاں نافرمانیاں کر لیاں نے میں اللہ پاک نوں بڑا ناراض کر لیا میں رب العالمین دے حکم دیاں حکم عدولیاں کر لیاں نے اے جناب انہوں ندامت آ جائے گے انہوں اپنے گناہ تے شرمندگی آ جائے نا فَإِن نَادِمَنْ اے ندامت والا چہرہ بنا لینا اے دا دل نادم تے شرمندہ ہو جائے نا اللہ جی پھر کی ہوئے گا اللہ فرماتے نے پھر ساڑھے کو لاوے گا تے سانو آکے آکے گالا جیں گے میں غلطیاں کر لیاں نے پر میں نو پتہ ہے میں تینوں ناراض کر لے آئیں گے اے میرے مولا میں تواڈے در تے آ گیا واں میرے گناہاں نو معاف کر دیو تے نبی پاک دی حدیث دس دیئے گے اللہ دے نبی فرما دینے گے اے در بندہ ندامت دے آنسو بہاندا ہے اللہ فرما دینے فرشتیاں رک جا میں نو اے دے نال پیار بڑھائے اینے میرے کولوں معافیاں مانگ لیاں نے میں اے دا گناہ نامہ اعمال وچ لکھوان تو پہلا ہی اے دے گناہاں نو معاف کر چھڈیا ہے
زندہ اللہ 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 ذرا توجہ کرنا حضرات محترم اللہ پاک کو اپنے بندے نال پیارے محبتاں نے الفتاں تے چاہتا نے اللہ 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 لہذا غلطی ہو جائے تے پریشان نہ ہویا کر بندہ جو ہویا نا غلطیاں تینے کرنیاں نے گناہ تینے کرنے نے پر اللہ کہیں دینے ساڑھا پیار ویکھیا کرنا گناہ ہو جاوے تے جھجکیا نہ کر شرمایا نہ کر ساڑھے بوبے تے آیا کر تے آکے معافیاں مانگ لیا کر اللہ پاک دے در تے آیا کر تے آکھیا کرنا مولا غلطیاں دا ٹیر لے کے میں تیرے در تے آ گیا تو معاف کر دے مالکا میں تیرا نام پکاریا تو معاف کر دے مالکا میں تیرا نام پکارے آتے اللہ کی آکھن گے ہاں بندے تو ہے آیا میں بڑا غفار ہاں بندے تو ہے آیا میں بڑا غفار تو غلطی کر کے معافی مانگ لئی ہوڑ میں تیرا یار ہاں اللہ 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 ذرا توجہ کرنا حضرات محترم غور کر دے جانا نبی پاک علیہ السلام دیاں حدیثاں دے ذریعے اللہ دا پیار ساڑھے تک پہنچے آگے لہذا شرمایا نہ کر غلطی ہو جائے تے اللہ کو معافیاں مانگ لیا کر آؤ میں کو اور حدیث مبارکہ سنا مانگ آمین عبداللال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ذرا توجہ کرنا ہے اے بندہ گناہ کردہ کیوں ہے غلطی کردہ کیوں ہے حدیث مبارکہ دے اندر آتے ہیں آجڑا شیطان ہے نا انہیں اللہ پاک نے ایک دن آکھے آئے اللہ پاک جی فابی عزتی کا فابی جلالی کا قسمہ چک دائے کہیں دائے اے رب العالمین میں نے تیری عزت دی قسم ہے میں نے تیرے جلال دی قسم ہے میں نے تیری قسم ہے میرے مولا آجڑے تیرے بندے نے ننگ آجڑے تیرے منن والے نے اینا دے جسمہ دے اندر جدو تک جانا رہن گیا اینا دے جسم دے اندر جدو تک خون حرکت کرتا رہے گا جدو تک ٹور دے پھر دے رہن گے ننگ اے میرے مولا میں اینا تیرے بندیاں نو برغلاندہ رانگا اینا نو سیدھے راتوں اٹھا کے پٹھے پاسے لاندہ رانگا گناہ بل لاندہ رانگا نیکیاں تو ہٹاندہ رانگا اللہ اللہ اے بندہ گناہ کردہ شیطان دی وجہ او دے پر غلان دی وجہ تو اسی شیطان دے دھوکے وچ آ جانے اتے گناہ کر لینے ہن ذرا توجہ کرے آ جے یارو اللہ پاک نے سانو دس دیتا ہے کہ شیطان تہاڈا بڑا بڑا دشمن ہے اے بڑا بڑا تہاڈا دشمن ہے یارو اللہ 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 نے سانو دس دیتا ہے لیکن اسی سنن تو بعد بھی کی کرنے اس شیطان دیاں گلاں مان لینے تے اللہ فرماندے نے بندیاں مینوں پتہ ہے میں دسیا ہے تو پھر بھی یہ دی مان لئیے گے پر ساڑھا پیار ویخنا ساڑھیاں محبتاں ویخنا ساڑھیاں الفتاں ویخنا ایک قسم چوکے تانو برغلائی جاندہ ہے تسی پٹھے رات ٹوری جاندے ہوں ادھر جدوں شیطان نے گل کر لینا تے اللہ پاک نے بھی قسم چکی تھی اللہ کی کہیں دینے گے اوے فیصلہ آبادیاں میں انج کہہ دیاں تے بے جا نہیں ہوئے گا اے اللہ نے قسم چکی ہے تے اپنے بندیاں دے پیار وچ چکی ہے اللہ فرماندے نے او ابلیس آگے فابی عزتی وابی جلالی مینوں بھی اپنی عزت دی قسم ہے مینوں بھی اپنے جلال دی قسم ہے ابلیس اے میرے بندے گناہ کرن تو بعد جدوں تک میرے کولوں معافیاں منگدے رہن گے میں اللہ آسمانہ تو اعلان کرنا وے ابلیس اے معافیاں منگدے رہن گے تے میں اللہ انہاں دے گناہاں نو معاف کردا رہاں گا
اللہ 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 نے اتنا پیار کیتا رمضان آ گیا ساڈے کولوں اپنے گناہاں دیاں معافیاں نہیں منگیاں گئیاں رمضان آ گیا ساڈے کولوں اپنی غلطیاں معاف نہ کروائیاں گئیاں اللہ نے تے پیار کیتا تے محبتاں کیتیاں تے بڑیاں کیتیاں تے اخیر کر دتیاں نے ایتھے بندہ دو یار ہون گے ایک یار دوسرے نو کہے گے او یار جڑا فلانا بندہ ہے ساڈے محلے دے اندر او میرا دشمن ہے او دے تو بچ کے رہویں او دے نیڑے نہ جاویں گے او دے قریب نہ ہوویں جے تو دی گل منے گا تے میرے خلاف ہو جائے گا او تینوں میرا دشمن بنا دے گا تے بندہ او دے کول چلے جائے نا اپنے یار دے دشمن کول چلا جائے او دیاں گلاں سن کے تے یار دا دشمن بن جائے او دے خلاف ہو جائے نا تے یاری جتنی مرضی پکی ہوے سجن کہندا ٹھیک ہو گیا تو او دے نیڑے لگیا تے ساڈیاں اج تو بعد مک گئیاں اللہ فرماندے نے بندیا ساڈا پیار ویکھنا اسی وی تینوں دسیا اے تیرا بڑا بڑا دشمن ہے اے ساڈے دربار دا بڑا بڑا پاپی ہے پھر بھی تو ایدیاں من کے گناہ کیتا ہے پاویں تو گناہ کر لیا ہے پر میرے بندیا ساڈے پیار وچ ہجے بھی فرق آیا نہیں آیا ہے اللہ اللہ ذرا توجہ کرنا حضرات محترم غور کر دے جانا ایک اور حدیث مبارکہ سناواں تے گل سمجھاواں آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ایسے بندہ دنیا تے کسے تے کرے نا زیادتی کسے دا کرے نقصان کسے نہ لڑ پوے او دے تے ظلم کرے نا تے محلے دار پنڈ والے علاقے والے وچ شامل ہو جاندے نے تو کہندے نے چل یار کوئی گل نہیں سانو پتہ ہے نے تیرے تے زیادتی کر لئیے تے تو جاندی کر اینو معاف کر دے اے دا جناب قصور معاف کر دی غلطی معاف کر سانو پتہ ہے نے زیادتی کیتی ہے پر اللہ واسطے دی غلطی معاف کر دے تو بندہ کہندا ٹھیک ہے جناب میں غلطی معاف تے کر دیاں گا پر شرط اے بھی اے ساڈے کول آوے ایتھے آ کے ساڈے کولوں معافی منگے تے اسی معاف کراں گے آؤ ذرا توجہ کرنا بندہ کہندا ہے بندہ کول آ کے معافی منگے آسماناں تو بعد آندی ہے ذرا ساڈا بھی پیار دیکھنا آؤ ذرا توجہ کرنا حضرات محترم نبی پاک علیہ السلام کی حدیث مبارکہ ہے اللہ اللہ نبی پاک فرماتے نے ینزل ربنا تبارک و تعالی الی السماء الدنیا کل لیلۃ اللہ دے نبی فرماتے ہیں کائنات دے لوگوں اللہ پاک ہر رات آسمان دنیا پہ آ جاندے نے اللہ رب العالمین ہر رات آسمان دنیا پہ آ جاندے نے آ کے اپنے بندیاں نو اللہ پاک بلاندے نے اللہ پاک اپنے بندیاں نو آ کے آوازاں لگاندے نے اللہ پاک کہندے نے من یدعونی ہے کوئی بندہ ساڈے کولوں دعا کرن والا فاستجیب لہ اسی ایدیاں دعاواں نو جناب قبول کر لئیے گے ایدیاں دعاواں من لئیے گے اللہ اللہ ذرا دیکھیا جے حضرات محترم اپنے گریبان وچ نظر ماریے نہ دیں گے ساڈے گریبان وچ جدوں نظر وجے گی انصاف نال اسی فیصلہ کراں گے تے گل سامنے آئے گی ساڈے ورگا پاپی کائنات وچ ہے کوئی نہیں ساڈے ورگا گناہگار اس کائنات وچ ہے کوئی نہیں لیکن اللہ پاک دا پیار ویکھو نا غلطیاں اسی کیتیاں نے ناراض اللہ نو اسی کرنے آں نافرمانیاں رب دیاں اسی کرنے آں لیکن اللہ فرماتے نے بندیا میں تیرے واسطے آسمان دنیا تے آ گیا ینزل ربنا تبارک و تعالی آسمان دنیا تے آ کے میں تینوں بلاندا پیا واں آ جا میرے بندیا کوئی کم ہوے تے میرے کولوں دعا کر لنگ او بے اولادا تو آ جا لنگ میرے کولوں اولاد دا سوال کر لنگ او پریشان حالا میرے در تے آ لنگ میرے کولوں آ کے اپنی پریشانیاں دے حل دا سوال کر لنگ اللہ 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 فرماتے نے ہے کوئی ساڈے کولوں سوال کرن والا ہے کوئی ساڈے کولوں منگن والا ساڈے در تے آوے نہ اسی او دے واسطے آسمان دنیا تے آ گیا اے بندیا تم ہی اٹھ نہ آ ساڈے کولوں آ کے منگتے صحیح نہ اللہ فرماتے نے ہے کوئی گناہگار بندہ جڑا ساڈے کول اپنے گناہاں دی بخشش دا سوال کر لوے نہ اللہ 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 پاک میرے واسطے اللہ پاک تو
तुहाडे वास्ते आसमान दुनिया ते आ गए ने। ये अल्लाह दा प्यार है। गलतियां असी करने आं, नाराज रब नूं असी करने आं, नाफरमानियां असी करने आं, अल्लाह फिर भी कहंदे ने बंदिया कोई गल नहीं, जे तू गुनाह कर लिया है सानू तेरे नाल प्यार बड़ा है, तू माड़ा जे अपनी मंजी तो उठ ला, उठ के मुसल्ले ते आना तेरा काम है, गुनाहां नूं माफ करना मैं रब दा काम है। अल्लाहु अल्लाह अल्लाह दरा अल्लाहु अल्लाह अल्लाह दरा तवज्जो करना हजरात मोहतरम। अल्लाह पाक कहते ने दुआ ते सही ना है, पर यारो अल्लाह ने प्यार कीता, अल्लाह पाक ने मुहब्बतां बखाइयां, पर असी बेवफाइयां कीतियां। असी अल्लाह पाक की मुहब्बत नूं मन्निया कोई नहीं, अल्लाह पाक की मुहब्बत नूं असी तस्लीम नहीं कीता। हजरात मोहतरम अल्लाह आसमान दुनिया ते आ गए ने ते साडे कोलों मंजी नहीं छड्डी जांदी कि, अल्लाह आसमान दुनिया ते आ गए ने साडे कोलों नींद नहीं छड्डी जांदी कि, अल्लाह पाक आसमान दुनिया ते आ गए ने साडे कोलों अपने आराम विच खलल नहीं पैंदा। जरा तवज्जो करे, आज फैसलाबादी होंगे ए रमजान दा महीना, इस महीने अंदर भी कई बदकिस्मत ऐसे ने ना, इस महीने अंदर भी कई बदनसीब ऐसे बंदे ने जिन्हां ने अल्लाह पाक को नहीं मनाया, जेड़े अल्लाह पाक दे दर ते नहीं आए, जिन्हां ने आके अल्लाह पाक को राजी नहीं कीता। इन्हां दियां नींदरां खुलदियां कोई नहीं, आसमान तवाद आंदी है बंदिया तू नहीं उठदा, पर असी तेरे लिए आए बैठे हैं। अल्लाह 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 समझो मेरे दोस्ता, समझना ओ जवान वीरा तू भी समझना, बजुर्गो तुसी भी समझना, मामा भैणा सुनदियां पईयां ने तुसी भी समझो ना। अल्लाह साडे लिए आ गए ने, कदे नींद कुर्बान करे ना, कदे अपना आराम छड्डे ना, ते अल्लाह पाक बड़ियां मेहरबानियां फरमाणगे, पर साडे कोलों छड्डिया नहीं जांदा। अल्लाह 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 ते बड़ी प्यारी तर्जमानी करने वाला कर देंगे। जरा तवज्जो करना, गौर करते जाना। साडी जमात दे बड़े प्यारे खतीब मौलाना इजाजुर रहमान मोहम्मदी हफिज़हुल्लाह ताला बड़ी प्यारी तर्जमानी कीती ते की कहंदे ने साडी हालत दे बारे। अल्लाह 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 की कहंदे ने, तैनू दस्सिया नहीं किसे कमले आए, नहीं सारियां रातां सौण दियां। सारे को सुभान अल्लाह। तैनू दस्सिया नहीं किसे कमले आए, नहीं सारियां रातां सौण दियां, नहीं सारियां रातां सौण दियां। सारी उम्र तो पाप कमाना है, सारी उम्र तो पाप कमाना है, गुजराता पाप नु दौड़ दिया। एवें हस हस उम्र गुजार लई, गुजराता रब अगे रोण दिया। ऐ जड़ियां रातां ने आखिरी रात देंगे, गुजराता रब अगे रोण दिया। ते बड़ी प्यारी गल इधर तवज्जो करना, की लिखदे ने, रहमत दा समंदर वगदा ए, रहमत दा समंदर वगदा ए, कर हिम्मता खुद नु डबोण दिया, कर हिम्मता खुद नु डबोण दिया। दिल सौ गया बाग ए मुर्दियां दे, दिल सौ गया बाग ए मुर्दियां दे, गुजराता इस नु जगाण दिया। अल्लाह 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 यार अल्लाह ने प्यार कीता, अल्लाह ने मुहब्बतां कीतियां ने, असी ओदी मुहब्बत दा कदर नहीं पाया। अल्लाह पाक ने कुरान पाक दे अंदर ऐलान कर दिता, अल्लाह फरमाते ने, वा मिनन नासी मन यशरी नफ्सहु बितिगा मरज़ातिल्लाह वल्लाह रऊफुम बिल इबाद। अल्लाह ने
پیار دی اخیر کر دیتی ہے پنجابی جو کہیے حداں توڑ دیتیاں نے اے ساڑیاں بدقسمتیاں ساڑیاں بدنصیبیاں نے بھی ساڑے کولوں ایڈا پیار کرن والا رب بنایا نہیں جاندا اور یارو رمضان لنگ چلے آئے آج آخری تاک راتے آج اللہ دے بوے تے آ جاؤ اللہ کولوں آ کے معافیاں دا سوال کرو میرا ایمان اس بات دا تقاضا کردا ہے اللہ دی رحمت تے ایڈا یقین ہے اللہ کہندے نے بندیا میرے در تے آ کے معافی منگن اندر تو دیر کر سکنا ہے پر میں رب معاف کرن اندر دیر کر سکدا نہیں کر سکتا دعا کرو اللہ رب العالمین سانو سارے جویں اللہ ساڈے نال پیار کردے نے نا اللہ سانو بھی ایویں اپنی ذات نال پیار دی توفیق نصیب فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین بھائی جویدی ایک فرمائش ہے جناب سیدنا حضرت ابو بکر صدیق سب کو رضی اللہ یہ فرمائش بڑی وڈی ہے سارے کو رضی اللہ ہو جنہ جنہ دا پیار ہے جناب صدیق اکبر نظر سارے سستی لا کے کہو رضی اللہ ہو رضی اللہ تعالیٰ عنہ دے والنال ایک بڑا خوبصورت کلام میں پڑھیا تے اللہ پاک نے بڑی عزت عطا کی تھی او دی فرمائش کر دینے ذرا جڑے جڑے پیار کر دینے صدیق اکبر نال سارے درہ سجاد چکے کہو سبحان اللہ اے ہاتھ میں ویسے تسلی لئی چکوائے نے میں نے پتہ ہے تو اسی پیار کر دے ذرا دوسرا چکے بھی کہو سبحان اللہ اللہ بڑا پیارا کلام ذرا توجہ کرنا سارے ویخ لو خلیفہ میں بڑا چلیا نبی پاک نے اپنی بیماری دے ایام اندر فرمایا سی مرو ابا بکرن فلیسلی بالناس انہوں مسلح تے کھڑا کرو میرے تو بعد یہ انہاں گلان دا ترجمہ ایک صاحب دل نے کیتا سارے ویخ لو خلیفہ میں بڑا چلیا سارے ویخ لو خلیفہ میں بڑا چلیا سارے ویخ لو خلیفہ میں بڑا چلیا ابو بکر نو رب میرے چایا ہے ابو بکر نو رب میرے چایا ہے انہوں تا میں امام بنایا ہے مسلح میں پھڑا چلیا سارے ویخ لو خلیفہ میں بڑا چلیا سارے ویخ لو خلیفہ میں بڑا چلیا آج دینی گل بڑے دیر دیئے گل لے آج دینی گل بڑے دیر دیئے گل لے مسئلہ خلافت دا کیتا نبی حال لے میرے مگروں کوئی رولا نہیں جے پاونا میرے مگروں کوئی رولا نہیں جے پاونا ابو بکر نو امیر بنا بنا میں ایو سمجھا چلیا سارے ویخ لو خلیفہ میں بنا چلیا سارے ویخ لو خلیفہ میں بنا چلیا سارے ویخ لو خلیفہ میں بنا چلیا معاشر نو ابو بکر نال میرے ہوئے گا معاشر نو ابو بکر نال میرے ہوئے گا معاشر نو ابو بکر نال میرے ہوئے گا حوض کوثر اتے میرے نال کھلوے گا جام بھر بھر مومنہ نو پیامنے جام بھر بھر مومنہ نو پیامنے اوتھے منکر دور کر جانے میں ایو فرما چلیا سارے ویخ لو خلیفہ میں بنا چلیا سارے ویخ لو خلیفہ میں بنا چلیا اللہ اللہ یوں صابر صاحب محبت کر دے پہنے تسی بھی ذرا سارے سبحان اللہ کو سارے ویخ لو خلیفہ میں بنا چلیا سارے ویخ لو خلیفہ میں بنا چلے آتے بڑی پیاری گالے حدیث مبارکہ احسان دنیا دیکھتے میں ادائے احسان دنیا دیکھتے میں ادائے صدیق والا احسان دے گا خدائے احسان
دنیا دے کیتے میں ادائے صدیق والا احسان دے گا خدا ہے حج کرزہ صدیق دا بقایا ہے حج کرزہ صدیق دا بقایا ہے میرے نبی پاک خود فرمایا ہے میں ہور سارے لا چلیا سارے ویکھ لو خلیفہ میں بنا چلے آئے سارے ویکھ لو خلیفہ میں بنا چلے آئے ہجرت کی جدوں ویلا ہے سیرات داغ ہجرت کی جدوں ویلا ہے سیرات داغ عائشہ دا بھی بابا رہا ساری رات جاگ داغ نبی پاک جدوں دعا کھڑکایا ہے نبی پاک جدوں دعا کھڑکایا ہے چٹ اٹھ کے صدیق بوبا لایا ہے میں نال انو لا چلیا سارے ویکھ لو خلیفہ میں بنا چلیا ہے آخری شعر بڑا پیارا ذرا توجہ کرنا ہے غار والا واقعہ بڑا ہی مشہور ہے غار والا واقعہ بڑا ہی مشہور ہے غار والا واقعہ بڑا ہی مشہور ہے ڈنگ لایا کالے ناگ ویکھیا حضور ڈنگ لایا کالے ناگ ویکھیا حضور ڈنگ لایا کالے ناگ ویکھیا حضور نا غم کر نبی کے پیارے نا غم کر نبی کے پیارے جیڑا ڈنگ تینو کالے ناگ مارے میں لب چھلا چلیا نا غم کر نبی کے پیارے جیڑا ڈنگ تینو کالے ناگ مارے میں لب چھلا چلیا سارے ویکھ لو خلیفہ میں بنا چلیا